واسطے دین، میرے نبی دا جینا بھی دین، میرے نبی دا وفات پانا بھی دین۔ میرے نبی دا جینا بھی اللہ واسطے تے میرے نبی دی وفات بھی اللہ دے واسطے۔ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ وبذلک امرت وانا اول المسلمین۔ کہ آپ صلی اللہ علیہ وسلم دا ایک ایک قول، ایک ایک عمل وہ شریعت ہوندی سی، دین ہوندا سی۔ بلکہ اگر یہ بات میں کہاں تو میری بات دلیل تو خالی نہیں ہوئے گی، غلط نہیں ہوئے گی کہ آپ صلی اللہ علیہ وسلم دا بھول جانا وہ بھی تھوڑے تے میرے واسطے دین بن جاندہ سی۔ میں تے تسی بھولیے تے بے دینی بن دیئے، لیکن میرا نبی او نسیان ہوئے انہاں نو بھولن تے او دین بن جاندہ ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے 4 رکعتاں پڑھان دی بجائے 2 رکعتاں پڑھا دی۔ نبی علیہ السلام دا ایک دیہاتی صحابی جس کو آپ پیار نال ذوالدین کہندے ہوندے سن، او دے چونکہ حق بنسبت دوسرے لوگاں دے لمبے سن، جس وجہ تو آپ پیار نال اس کو ذوالدین کہندے سن۔ وہ اس طرح دور کھڑوتا ہویا سی تے کھڑو کے کہندا ہے ہاتھ لمبے کر کے، اقصرت الصلاۃ ام نسیت یا رسول اللہ، اللہ دے رسول جی نماز کم ہو گئی یا تسی بھول گئے ہو، نماز کم پڑھائی جے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوہاں گلاں چوں کوئی گل نہیں ہوئی۔ آکھن لگا نہیں یا رسول اللہ وقت 2 گلاں کی ایک ضرور ہو گئی، یا تسی بھول گئے ہو تے یا نماز کم ہو گئی۔ آپ نے پھر فرمایا کہ نہیں، اچھا یا رسول اللہ اے ابو بکر تے عمر کھڑوتے ہوئے نے انہاں کولوں پوچھ لو۔ نبی علیہ السلام نے روئے سخن فرمایا انہاں وال، تو کہنے لگے یا رسول اللہ اسی ادب دی وجہ تو نہیں بول دے پے، اے آدھا وچارہ سچ پیا کہ نماز تساں کم پڑھائی ہے۔ اور او دور سی کہ جس دور دے اندر نماز دے اندر تھوڑا بہتا بولنا چالنا وہ جائز سی، حرکت جائز سی۔ جماعت کھڑوتی ہوئے تے کوئی باہروں بندہ آ جاوے تو نمازی کو جڑا نماز دے وچ ہوندا سی اودے کول پوچھ لیندا سی یار کتنی رکعت ہے، وہ تو دس دیندا سی جائز سی، نماز ٹوٹتی نہیں۔ جے اگر کسی نو نیچ آئی تو کہنا الحمدللہ تے نال والا کہنا دسی یرحمک اللہ۔ اسی طرح باہروں بندہ آ کے سلام کرے تے نمازی اس کو جواب بھی دے لیندے سن۔ لیکن جدوں قرآن مقدس کی آیت نازل ہوئی وقوموا للہ قانتین تو اس کے بعد ساری چیزاں ختم ہو گئی۔ اللہ دے سامنے کھلو تے بالکل ایں ساکت ہو کے کسی قسم دی گفتگو جائز نہ رہی، عمل کثیر بھی جائز نہ رہا نماز دے اندر۔ بعض ساتھی جیسا نماز پڑھن واسطے آندے نا کہ انہوں دنیا جان دی خوراک نماز دے وچ پی جاندی، انج نہ کیتا کرو۔ جے اگر بندہ وزیر اعظم دے سامنے یا صدر دے سامنے کھڑوتا ہوئے تے کدی ایتھے کھرکے تے کدی ایتھے کھرکے تے کدی کھچی کھرکے، وہ چنگا لگے گا؟ تے رب نالوں کیڑا وڈا چودھری ہے، رب نالوں کیڑا وڈا بادشاہ بھائی؟ یہ تے شہنشاہ مطلق ہے۔ آج انہاں دیاں بادشاہیاں تے وزارتاں نوں اسی بڑا کوئی سمجھنے ہیں، انہاں دیاں وزارتاں تے بادشاہیاں تے تھوڑے میرے ووٹ نال تے رب دی بادشاہی کتے دے ووٹ نال نہیں، وہ شہنشاہ مطلق ہے۔ اس دے سامنے بندہ کھڑوے تے پورا خشوع خضوع نال کھڑوے، پورے دھیان نال کھڑوے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے کولوں احسان دے بارے پوچھیا کیا یا رسول اللہ احسان کس کو کہندے نے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ احسان یہ ہے کہ جدوں تو عبادت کرن واسطے کھڑویں تے تیرا نظریہ ہونا چاہیے کہ میں اللہ نو اپنی اکھاں نال تکنا پیا، اور اگر اے مقام تینوں حاصل نہ ہوئے تے کم از کم اتنا تینوں یقین ضرور ہونا چاہیے کہ جڑے رب دے سامنے کھڑو کہ میں قیام پیا کرنا نہ رکوع پیا کرنا سجدہ پیا کرنا او کم از کم مینوں تکدا ہے پیا۔ تے جس وقت اے بندے دا نظریہ ہو جاوے، خیال ہو جائے تو پھر انشاءاللہ کھرک اس کو نہیں پڑنے، پھر خارش نہیں ہو لگی، پھر بالکل ٹینشن ہو کے کھڑو دے۔ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ساری زندگی آپ دا ایک عمل قول و عمل او دین، حتیٰ کہ میرے نبی دا بھول جانا بھی دین۔ یا رسول اللہ نماز کم پڑھائی نے نہیں، ابو بکر تے عمر کو پوچھ لو یا رسول اللہ آدھا سچ پیا، اسی ادب دی وجہ تو نہیں بول رہے۔ جبرائیل امین آ گئے، یا رسول اللہ
2 رکعتاں ہور پڑھا دیو تو اس تو بعد سجدہ صاحب کر دیو، نماز ہو جائے گی۔ ہوں جے اگر میرے نبی بھول دینا تو سجدہ صاحب مشروع نہ ہوندا، میرے نبی بھولے سجدہ صاحب جڑا کہ مشروع ہو گیا، میرے نبی دا بھولنا بھی دین بن گیا۔ ہوں تھوڑے میرے واسطے مسئلہ بن گیا کہ جے اگر نماز پڑھتے ہیں واجب چھٹ جائے تو دوبارہ نماز پڑھن دی ضرورت نہیں، سجدہ صاف کر لو، 2 سجدے کر لو، سلام پھیر کے اللہ تھوڑی نماز قبول کر لو، یہ دین بن گیا نا میرے نبی دا بھولنا۔ میرے نبی دا ایک ایک سا، میرے نبی دی ایک ایک گل، میرے نبی دا ایک ایک عمل، میرے نبی دا قدم، میرے نبی دی نظر، میرے نبی دا سننا، میرے نبی دی شادی کرنا، تجارت کرنا، سفر حضر، کھانا پینا، حتیٰ کہ بول و براز کرنا، میرے نبی دا میرے اور تھوڑے واسطے دین ہے۔ لیکن اس کے باوجود میری اور تھوڑی ماں جی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیہ نے کہ جدو رمضان قریب آندا تے نبی علیہ السلام رمضان واسطے خوب تیاری کر دے، اپنے آپ کو دوسرے مشاغل تو فارغ کر لیں دے، زیادہ وقت آپ کا مسجد دے اندر گزردا، اور آخری عشرے دے اندر جڑے آخری 10 دن انہاں 10 دنوں دے اندر تے آپ صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر اعتکاف کردے ہوندے سن، اور جڑا آپ کا زندگی دا آخری رمضان اس رمضان کے نبی علیہ السلام نے 20 دھیاڑے مسجد دے اندر اعتکاف کیا۔ اللہ سانو بھی توفیق عطا فرما دے۔ اعتکاف کرن دا مقصد کیا ہوندا؟ یا اللہ میں تیرے در دے اتے آ گیا، تیرے بوئے دے اتے آ گیا، ہن خیر لے کے ہی جانا میں تے تھوڑے بوئے دے اتے کوئی فقیر بہ جائے تے آکھے میں اٹھنا تاں کہ جے مینوں ایتھوں کوئی نہ کوئی کولی پیالی لبھی تے تاں اٹھنا میں موئی نے تے تھانوں بھی ترس آ ہی جاتا۔ جے بندہ خاندانی ہوئے نا تے ضرور اس کو ترس آ جاتا کہ یار اتنے جو لوہاں لیندا پیا، اتنے ترلے جو کردا پیا تے کچھ نہ کچھ خیرات میں اس کو پا ہی دیواں۔ اعتکاف کا مطلب یہ ہوتا کہ اللہ میں آ گیا، بیوی نو بھی بھلا دیتا، بچیاں نو بھلا دیتا، اپنے گھر نو بھلا دیتا، آ گیا تیرے درد اتے آ کے پہ گیا، ربا میرے گناہ معاف کرنے نے، خدا دی قسم ہے گناہ دے اقرار تو کرتا جا تے گناہ معاف میرا رب کرتا جائے گا۔ کہ رمضان المبارک یہ بالکل قریب ہے۔ اور گل سن لو، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کے بارے دے اندر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے کہ جوں جو رمضان قریب آندا نا تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دعا کر دے کہ یا اللہ اتنی مہلت منو دے دے، دنیا دے اندر اتنا منو زندہ رکھ، میں رمضان المبارک نو پا لواں۔ حالانکہ